بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته ویورز اینڈ سبسکرائبر، امید کرتا ہوں آپ سب خیر خیریت سے ہوں گے. آج ملک شہادت علی طاہر کی ایک بہترین نعت، ثانی کوئی نہیں جگ دے زیشان آقا دا، ایک ہمارے محترم بھائی محمد کلیم اللہ جو ضلع لیہ سے تعلق رکھتے ہیں انہوں نے فرمائش کی ہے، ان کی فرمائش پہ یہ نعت میں پیش کر رہا ہوں. محمد کلیم اللہ لیہ سے ہمارے بہت ہی پیارے دوست بھائی محترم ہیں. 12 نومبر 2013 شہر منوال ضلع چکوال میں یہ نعت پڑھی گئی تھی ملک شہادت علی طاہر نے، تو انشاءاللہ آپ سنیں گے، آپ کا ایمان تازہ ہوگا، حضور صلی اللہ علیہ وسلم سے محبت ہوگی. جس نے کلمہ پڑھا ہے ہر مسلمان کے دل میں آقا دو عالم صلی اللہ علیہ وسلم کی محبت، ان پہ مر مٹنے کی یہ سعادت ہر انسان کے دل میں ہو. تو سماعت فرمائیں ملک شہادت علی کی ایک نعت، ثانی کوئی نہیں جگ دے زیشان آقا دا، سبحان اللہ. تو ہماری ویڈیو کو لائک کریں اور نئے دوست سننے والے ہمارے چینل کو سبسکرائب کریں، جزاک اللہ. مدح سرائے قرآن آقدا، ثانی کوئی نہیں جگ تے زیشان آقدا، مدح سرائے قرآن آقدا، سبحان اللہ. مدح سرائے قرآن آقدا، مدح سرائے قرآن، مدح سرائے قرآن آقدا، ثانی کوئی نہیں جگ تے زیشان آقدا، مدح سرائے قرآن آقدا، مدح سرائے قرآن آقدا، ثانی کوئی نہیں جگ تے زیشان آقدا، مدح سرائے قرآن آقدا، ثانی کوئی نہیں جگ تے زیشان آقدا، مدح سرائے قرآن بلیل زلفاں تے وسوا دا چہرہ ہے، وسوا دا چہرہ زلفاں تے وسوا دا چہرہ ہے، زلفاں نوں رات آکھا مکھڑا سویرا ہے، بلیل زلفاں، بلیل زلفاں تے وسوا دا چہرہ ہے، زلفاں نوں رات آکھا مکھڑا سویرا ہے، زلفاں نوں رات آکھا زلفاں نوں رات آکھا مکھڑا سویرا ہے، سارا ہی بدن زعفران آکھدا، سارا ہی بدن زعفران آقدا، مدح سرائے قرآن آقدا، ثانی کوئی نہیں جگ تے زیشان آقدا، مدح سرائے قرآن آقدا، ثانی کوئی نہیں جگ تے زیشان، کیتا دیدار سارے نبیاں زمین تے، کیتا دیدار سارے نبیاں زمین تے، کانو میرا عرش بنی تے، کانو میرا کانو میرا عرش بنی تے، خود اللہ پاک میزبان آقدا، میرا جو روز نو اور روز نو آکھ دے آئی جس عروج دی حدیں، اس دے حد احد نے سدیا گیا سج دھج کے، آمد تیری اپنی ریا احد، ریا احمد، احمد اپنی تھا، ریا اپنی تھا احد، بس طاہر، بس طاہر ایک رب تو گٹ تو نین تو عظمت بد، آکو چھکے ذرا سبحان اللہ، کیتا دیدار سارے نبیا زمین تے، آقا نو میرا عرش بنی تے، آقا نو میرا آقا نو میرا آقا نو میرا
عرش بری تے خود اللہ پاک میزبان آقدا سراہ قرآن آقدا سانے کنی جگت تیزی کان آقدا مدہا سراہ قرآن آقدا مدہا سراہ قرآن اقصاد وچ مرسلین تے نبیین اس دے شعر پڑھدا پیام ارکت سلام جنو حجر سجار بھی ہر نیند وانگو دیوانے جانور وے ہر نیند وانگو دیوانے جانور وے ویکھیا پرندہ دربان آکھدا اوے ویکھیا پرندہ دربان آکھدا سراہ قرآن آقدا سانے کنی جگ تیزی شان آقدا مدہا سراہ قرآن آقدا سانے کنی جگ تیزی شان آقدا مدہا سراہ قرآن اگلے شیر سن بھائی شیر سن لائیں ایتا پس منظر بعد دیوچ عرف کرنا آقا دے آن کل پہلے چار صدیاں بڑی پیاری بال منوال والو چکوال والو آقا دے آن بلو بیلے چار صدیاں کردا سی پھلکا تے آقا دیاں صفتا کردا سی رہندا اعلان آقا دا اس واسطے کہہ رہا ہوں آقا دے آن کول پہلے چار صدیاں کردا سی پھلکا تے آقا دیاں صفتا اوٹ بولو کردا سی پھلکا تے آقا دیاں صفتا کردا سی رہندا اعلان آقا دا کردا سی رہندا اعلان آقا دا مدعا سراہ قرآن آقا دا سانے کنی جگ تے دی شان آقا دا مدعا سراہ قرآن آقا دا آقا دا آقا دا سانے کنی جگ تے دی شان اور سنو بھائی پتھران دے تلے دیتا حق دا پیامے پتھران دے تلے دیتا حق دا پیامے قوم نو پلایا سونے عبادت دا جامے بولو قوم نو پلایا سونے عبادت دا جامے ہویا ہے بدن لو لوہانا چن چڑیا چل چڑیا عرب دی دھرتی تیج بھی روشن چار جدھار ہو گئی اٹھی کرن جنور نبوت دی کیسر دے کسری چوں پار ہو گئی تے بت خانیاں وچ ہویا لرزا تاری بتخانیاں وچ ہویا لرزا تاری بتخانیاں وچ ہویا لرزا تاری
پریشان سب قوم کفار ہو گئی تے پیاں تھما پیاں تھما ہر تھا سائیں دیا ظاہر ہر جا سرکار سرکار ہو گئی پیاں تھما صلی اللہ ہو بولو نا صلی اللہ ہو پیاں تھما ہر تھا سائیں دیا ظاہر ہر جا سرکار سرکار ہو گئی سجدہ اسے نو کرو جڑا لا شریک اسے نو کرو جڑا لا شریک شارک تو بھی جڑا تو نزدیک شارک تو بھی جڑا شارک بولا شارک تو بھی جڑا تو نزدیک من گئی قوم جسدان اخلاق تیرے سبحان اللہ اخلاق اخلاق تیرے سبحان اللہ شیریں گفتار تو صدقے تیرے لب سونے تیرے لب سونے تیرے نین سونے زلفا خمدار تو صدقے تے تیرا اسم سونا تیرا جسم سونا تیرا اسم سونا تیرا جسم سونا دل کش رخسار تو صدقے تے تیری ساری آل تو ظاہر صدقے او تیرے ہر ایک یار تو صدقے اے محسن انسانیت صلی اللہ اے محسن انسانیت آئے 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 شالہ مدینہ وسی آمین تاکھو اللہ سب نے مدینے لے جائے مدینے نہیں بہارا آہا چل چلیے یار دے دیساں تے اے دیس نی چنگا لگدا اس شہر جیا کوئی شہر نہیں بس جت سلطان دو جگدا تے ڈٹھا دل دی اکھ نال روزہ جائیں او دل دی دل دی ڈٹھا دل دی اکھ نال روزہ جائیں او وطن نو ول نہیں سکدا اتھے رحمت دا دریا طاہر رب شام سبائیں بگدا کون آن والا غیران دی پوجا کی آقا چھڑائی غیران دی پوجا کی آقا چھڑائی پھٹکی ہوئی مخلوق رب نو جھکائی پھٹکی ہوئی مخلوق رب نو جھکائی پھٹکی ہوئی مخلوق رب نو جھکائی جنہ انسان تے احسان کدا سائیں دے صحابہ سارے روشن ستارے ہیں روشن سائیں دے صحابہ سارے روشن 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 سائیں دے صحابہ سارے روشن ستارے ہیں امت رسول کی تے نوری مینارے ہیں مینارے ہیں نا امت رسول کی تے امت رسول کی تے نوری مینارے ہیں سارے ہیں جنتی اعلان اکھدا او سارے ہیں جنتی سارے ہیں جنتی اعلان اکھدا مدہ سارا قرآن اکھدا سانی کنی جگ تے دی جان اکھدا مدہ سارا ہے قرآن اکھدا آقادا آقادا
خدا سراہ قرآن آچا اور رتبے نرال بوبکروں عمر دے سارے یار نبی نو پیارے ہائے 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 سارے چارے سارے یار نبی نو پیارے پر یار غار دے کیا کہنے تے جنم گیا جنم گیا لڑکا بیدا پڑ کے اس عمر جرار دے کیا کہنے تے جدہت محبوب دا ہتھ بنیا جدہت محبوب دا ہتھ بنیا عثمان دے پیار دے کیا کہنے او جنو طاہر آقا ویر کبھی حیدر قرار دے کیا کہنے میرا لبو بکر عمر دے زنورین عثمان صحب قدر دے زنورین عثمان صحب قدر دے مولا علی شاہ مردان عقد آقا دی ذات بحیات وچ روزے دے آقا دی ذات بحیات روزے دے کر دے سلام وی سماعت وچ روزے دے کر دے سلام وی سماعت وچ روزے دے اے کر دے سلام وی سماعت وچ روزے دے بن سر جا کے مہمان آقا دا او دی ذات کیڑی ذات او دی ذات نو من صلی اللہ زور نال او دی ذات نو من او دی ذات نو من تے صفات نو من او دی ذات نو من تے صفات نو من معجزات نو من کمالات نو من برکات نو من گل بات نو من او دی ساری پاک جماعت نو من او دیال نو من او دیال نو من او دیال نو من ہتھ آ کے ماشاءاللہ او دیال نو من او دیال نو من او دی آل نو من اصحاب نو من ازواج نو من تے فقط ایک نہیں فقط ایک نہیں چار بنات نو تے گل عرش تے رب نہ لکھی تیا سن گل عرش تے عرش تے عرش تے گل عرش تے رب نہ لکھی تیا سن معراج والی اس رات نو من معراج والی اس رات نو من او جی روزے اقدس وچ طاہر او بندہ بن ون پاک حیات نو من بھیجا سلام لکھا شاہ کربلا تے آنکھو چبا حسین طاہرہ دے بھائی بھیجا سلام لکھا شاہ کربلا تے سائیں دے نواز زارا دے دربا تے او سائیں دے نواز زارا سائیں دے نواز زارا دے دربا تے سنیاں دے پیر خاندان آکدا مولا اللہ اللہ قبول کر مولا قبول کر ہر شیر نات دا مولا قبول کر ہر شیر نات دا طاہر تے دان ہووے سائیں دی شفاعت دا طاہر تے دان ہووے سائیں دی شفاعت دا لکھ دار نات نات خان آقا دا پڑھ دار نات نات خان آقا دا
حمد حاضر ہے قرآن اکدا سانی کوئی نی جگ تے دیشان اکدا حمد حاضر ہے قرآن اکدا سانی کوئی نی جگ تے دیشان اکدا